لو جی، ایہہ چیک کرو ایہناں دے کم۔ سویرے سویرے ہیں، اٹھدیاں ساتھ موبائل تک لو، کس طرح کھبے ہن۔ کوئی ایہناں نوں دنیا جہان دی جیہڑی ہے نا، اوہ نہیں ہے کہ بھئی یار اسی کر لئیے۔ تے روحان صاحب تے تکو، ایہہ تیار پئے ہوندے نیں سپیچ تے جانے واسطے۔ اوئے کھٹو، اوئے کھٹو، روحان صاحب تیار پئے ہوندے نیں سکول تے جانے واسطے۔ پہلاں کر لئیے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے، اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں پتہ ٹائم بڑا شارٹ ہے، 9:35 ہو گئے، 10 وجے ایہنوں لے کے جانا ہے۔ تے رات نوں ربیع الاول دا چن چڑھ گیا۔ تمام امت مسلمان نوں میری طرفوں بہت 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 ربیع الاول دا چند اور دن، اج پہلی ربیع الاول ہے، مبارک ہووے بہت ساری۔ تے انشاءاللہ تعالیٰ ربیع الاول دی آمد آمد ہے، سرکار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا۔ تے الحمدللہ جی ہر طرف نور ہی نور پھیلے ہے، ہر طرف گہما گہم۔ اللہ پاک نے وی اج رحمت دی بارش برسائی ہے سویرے سویرے۔ تے میں تہانوں دکھانا واں، تکو، تسی دیکھ سکدے ہووو گے رحمت دی بارش برسی ہے بابا جی، کوئی دھپ نہیں، کوئی کجھ نہیں، بڑا VIP بہترین موسم ہے الحمدللہ۔ تے ہن فی الحال اسی ریڈی شیڈی ہو گئے آں سنگیو۔ تے ہن اج اسی کرن لگے آں دیسی ناشتہ۔ تسی آہدے ہووو گے ایہہ کیہڑا ناشتہ آ گیا دیسی؟ اگے تے VIP ناشتہ ہوندا سی، اج اسی کرن لگے آں دیسی ناشتہ۔ تے دیکھنے آں ایہہ ناشتہ کیہنوں کیہنوں پسند ہے اور کیہڑا کیہڑا بندہ شوق دے نال کردا ہے۔ تے چلو آؤ کرنے آں ناشتہ تے نال تہانوں دکھانے آں ناشتہ کہ VIP ناشتہ کیہڑا ساڈا۔ ایہہ تکو۔ ہائے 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 ہائے۔ ایہہ تکو سنگیو، انڈے، دال، اچار، نال پراٹھا، نال دودھ پتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے ایہہ تساں مینوں دسنا ضرور ہے کہ بھئی ایہہ ناشتہ کیہنوں کیہنوں پسند ہے، کیہڑا کیہڑا بندہ جیہڑا نا ایہنوں شوق دے نال کردا ہے۔ تے باقی جیہڑا میں شروع کرنا تے تہانوں دسنا بھئی کیسی چس ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو میریو مترو سنگیو، ہن اسی کرن لگے جے ناشتہ شروع، VIP ناشتہ کرن لگے جے۔ الحمدللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، تھوڑا جیہا اچار لیا، اچار لے کے نال لئی دال۔ اوئے ہوئے ہوئے ہوئے، پہلی بائٹ بنا لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور مزہ آ گیا قسم۔ سارے ناشتے اک سائیڈ تے، جیہڑا گھر دا پراٹھا، اچار تے دال بنی ہوندی ہے نا، مکھن مار کے، اوہدا اپنا ہی مزہ جے، قسم خدا دی، اپنا ہی مزہ جے، اپنا ہی نشہ جے۔ تے کمنٹ چ ضرور دسیو بھئی کیہنوں کیہنوں ایہہ پسند ہے۔ باقی انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا، کیونکہ ٹائم شارٹ ہے، روحان نوں اساں لے کے جانا ہوندا 10 وجے، تے اج گھر آلیاں نے نال جانا ہے، اس واسطے ٹائم بہت شارٹ ہے۔ تے تیاری کرنی ہے، ناشتہ کرنا ہے، ویڈیو دے نال رہو۔ لو you ہو گیا۔ Many hours later. لو میریو بیلیو، میں تہانوں لے کے آ گیا، چیک کرو کتھے جتھے۔ کیا بات ہے بابا جی، مجھاں گاواں بجھیاں جے سرکار، کیا بات ہے، مجھاں گاواں بجھیاں جے، انجوائمنٹ ہو رہی ہے۔ دیکھو ہاں، پچھانو کیہڑی جگہ ہے جتھے ماموں پاکستانی تہانوں لے کے آ گئے اک واری فیر۔ تے ہن چلنے آں اوپر، پولے پولے کر کے، دھیرے دھیرے کر کے اوپر چلنے آں۔ تے ایہہ دیکھو ہاں بچے ماشاءاللہ انجوائے کر رہے جے، بٹ صاحب وی چل کر رہے جے بابا جی۔ تے جیہڑا جنا سنگیو بیلیو، ماموں پاکستانی تہانوں لے کے آ گیا۔ زیادہ میں تہانوں کنفیوژن دے وچ تے نہیں ڈاواں گا، کیونکہ جیہڑا نا میں بچیاں نوں لے کے آ گیا سلیمان پارس بابے ہوراں دے دربار تے، کیونکہ پتہ تہانوں دکھیا کہ میلے دی ویڈیو تہانوں دکھائی سی۔ ایتھے دیکھو کسے ٹائم جتھے بچے کھڑے نا، ایتھے میلہ لگیا سی، عرس سی، تے کسے جگہ قوالی ہو رہی سی، ملنگ دھمالاں پا رہے سن، لنگر چل رہے سن، پک رہے سن دبا کے جگہ جگہ تے۔ اوہ تسی آلریڈی میری ویڈیو تے تسی دیکھ لئی وی ہوئے گی۔ تے سرکار ہن جیہڑا جے دیکھ لو سے سناٹا، تے کیسا سکون ماحول ہویا ہے، کیفیت طاری ہوئی ہے بابا جی اتھے۔ میں نا کیا بات ہے بابا جی، کیا بات ہے، بڑا سکون والا اور دل فریب نظارہ اتھے بابا جی۔ تے میں نا کتنا سکون ماحول ہے، بچے کبوتر تک رہے جے، انجوائمنٹ کر رہے نیں، خوش ہو رہے نیں۔ ادوں تے کبوتر نظر ہی نہیں سن آ رہے، کیونکہ رش اتنا سی، ہجوم اتنا سی بندیاں دا، تے ایہہ پنجرے شنجرے نظر ہی نہیں سن ادوں آندے پئے۔ تکو نا ہن بچے کس طرح انجوائے کر رہے نیں۔ تے ایہناں نوں میں ہے وی جیہڑا نا انجوائمنٹ کروانی چاہیدی ہے۔ تے بابا جی بٹ صاحب جیہڑے نا اوہ ساڈے گئے جے، میں ہے وضو کر کے آہندے نیں میں دربار اندر حاضری لاواں۔ میں ایتھوں بابے ہوناں نوں سلام کر لیا۔ اوہدی وجہ پتہ کی ہے کہ بھئی جیہڑا نا بچے نال میرے، تے بچے جیہڑے نا تہانوں پتہ ہے جتیاں سمیت فیر بے ادبی ہوندی ہے، فیر کم خراب ہوندا ہے۔ چراغ لگے جے، چراغ ایتھے سارے لوک چراغ بالدے جے۔ ہن فی الحال بجھے نیں کیونکہ بارش ہوئی ہے نا راتی۔ تے ایہہ دیکھو دربار دیاں نظارے، دربار عالیہ حضرت سخی سلمان پارس سرکار رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ تے ماشاءاللہ جی بڑیاں رونقاں نیں ایتھے دی وی، اپنی اک کیفیت ہے، پرکیف ماحول ہے۔ بابا جی بڑا نظارہ ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ تے میں چلو اج بچیاں نوں لے جاواں تے دربار تے سلام وی کر لون گے تے جیہڑا نا سیل وی ہو جائے گی تے نالے تہانوں وی دکھاواں گا کہ بھئی دیکھو کہ بھئی میلے توں بعد کس طرح سناٹا ہو جاندا ایتھے درباراں اپر۔ تے باقی اللہ پاک خیر کرے کہ بھئی جیہڑا جے بچے ماشاءاللہ انجوائمنٹ کر رہے نیں۔ تے ایہہ بٹ صاحب وضو شضو کر بیٹھے جے تے سرکار جان گے اندر، جا کے دعا منگن گے۔ تے میں نوری، نوری نیچے آ جاؤ، نیچے آ جاؤ۔ تے جیہڑا جے نا ایہہ تکیا جتیاں سمیت اپر چڑھنے دی کوشش کردے نا، تے تاں واسطے جیہڑا نا میں انہاں نوں نا ایتھے ہی چھوڑ جانا واں بھئی تسی اندر نہ جاؤ۔ ایہہ دیکھو جی، جیہڑا نذر و نیاز پکدی، اوہدے واسطے لکڑیاں دا سارا انتظام پیا جے ایتھے۔ تے تہانوں ساریاں جگہ دکھانے آں پولیاں پولیاں کر کے۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ دربار دا اپرلا منظر، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ مزار شریف، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ السلام علیکم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اللہ پاک اپنی رحمت دے صدقے انہاں دے مزار پاک تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ تے ایہہ بزرگ اک صفائی لگے نیں کرن تے دیکھ لو ماشاءاللہ۔ ایہہ سائیں ہونی ساڈے مگر مگر نیں، جتھے جتھے میں جانا نا میرے مگر مگر نیں۔ تے ماشاءاللہ جی کیا بات ہے، بچیاں نوں خوب انجوائمنٹ کروا رہے آں۔ بچے تنگ بڑا کردے نیں پئے۔ ادھر آ جاؤ، میں جا رہا ہوں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ادھر، میں جا رہا ہوں، آ جاؤ، اس کو رہنے دو۔ بڑا تنگ کردے نیں، یقین مان لو کہ بھئی جیہڑا نا انہاں نال جیہڑا نا سارا کم بڑا خراب ہوندا ہے۔ ہن انہاں نوں میں جیہڑا جے نا بلایا بڑا ہی اوکھا تے، پر میں نا چلو ذرا انجوائمنٹ کرن، کوئی نہیں، تنگ تے انہاں کرنا ہی ہے نا، فیر ہن کی ہو سکدا ہے، عمر ہی ایسی ہے۔ تے بٹ صاحب لگدا اندر دعا وچ مشغول نیں، صحیح دعاواں منگ رہے نیں بابا جی۔ تے اسی انہاں نوں باہر تک لو تے کاٹ راہ رہے آں، پتہ لگدا جی ایتھے عرس لگا سی بابے ہوناں دا۔ صحیح کہندے نیں کہ بھئی جیہڑا نا پل میں کچھ، پل میں کچھ، ایتھے اتنا رش سی، تسی دیکھیا ہی ہے۔ تے ہن کس طرح سناٹا، سکون ماحول ہے ایتھے، دل کردا بس چپ کر کے نا اک جگہ تے بہہ جاؤ آرام سکون نال۔ تے اسی ہن ایتھے تھوڑا ویٹ کراں گے بٹ صاحب دے آونے تک کہ بھئی بٹ صاحب آ لون، تے فیر اس توں بعد جیہڑا نا اسی انشاءاللہ ایتھوں کوچ کراں گے۔ تے تہانوں میں سارا جیہڑا نا مزار دا نظارہ دکھا دتا ہے۔ دیکھ لو، کوئی بندہ نہ بندے دی، بندے ہین چند اک جیہڑے آندے نیں، اسی آئے آں حاضری لوان واسطے۔ تے ایدھر دیکھو، ایہہ تھلے ملنگاں نے بنائے نظارے بابا جی۔ تے ایہہ بابا لالا مان سرکار دا مزار ہے۔ تے بچے تک لو ہن اوہ کتھے نس گئے جی، میں انہاں دا کے کراں؟ تے ایہہ جیہڑا جے بس اسے طرح ہی لگے جے، مینوں ویڈیو وی نہیں صحیح بنان دیندے، کدی ایوں نس جاندے نیں، کدی ایوں نس جاندے نیں۔ مینوں سمجھ نہیں آندی میں انہاں بچیاں دا کے کراں۔ تے بابا جی جیہڑا جے ایہہ تکو نا انہاں نوں، بس میں ہے کہ بھئی چلو، تے تاں واسطے نکلے جے، انہاں نوں کوئی لالچ دے رہیا تے پر جیہڑا نا بڑا ہی اوکھا کم ہے، بڑا ہی اوکھا کم ہے۔ تے میں کہیا ادھر آؤ، ادھر آ کے بیٹھو بورڈ پہ۔ میں کہیا بہو بچو، ادھر آ جاؤ، فیضان، عنایا، ادھر آ جاؤ، بیٹھ جاؤ آ کے، اوپر چڑھو، اوپر چڑھو، شاباش، اوپر چڑھو، اوپر چڑھو، شاباش۔ تے نہیں اوپر چڑھدے پئے، ڈردے نیں لگدا ہے۔ تے بٹ صاحب آ گئے جے، واہ جی واہ۔ لو جی، بٹ صاحب وی پہنچ آئے جے دعا شعا منگ کے۔ تے اوہ نس گئے جے ادھر۔ ہن انہاں دا میں کے کراں، انہاں بچیاں دا میں کے کراں؟ بٹ صاحب انہاں نوں پکڑن گے ہن، تے میں وی کوشش کرنا انہاں نوں کسے طریقے نال جیہڑا نا واپس چلیے، کیونکہ ایہہ ایتھے بہت تنگ کر رہے نیں، بہت اپسیٹ کردے نیں، یقین مان لو۔ تے ہن میں انہاں نوں لے کے تے نکلاں گا واپس، کیونکہ ریحان نوں چھوڑیا سپیچ سینٹر۔ تے ٹائم کوئی 5-10 منٹ رہ گئے تے اوہ سانوں اتھوں جاندیاں وی لگ جانا اتنا ٹائم۔ تے اس واسطے جیہڑا نا انہاں نوں لینے آں تے لے کے بابا جی نکلنے آں تے فیر اوتھے انہاں بچیاں نوں وی لینے آں۔ انہاں نے تے بہت تنگ کیتا جے، بہت ببلی پائی جے بابا جی، انہاں نے بہت ببلی پائی جے۔ بس اللہ پاک انہاں نوں ہدایت دیوے تے بس اسے طرح ہسدے کھیڈدے رہون تے جیہڑا جے سارا نظام اسے طرح چلدا رہوے۔ تے باقی جیہڑا جے ایہہ بٹ صاحب بہہ گئے جے، واہ، بٹ ہونی بہہ گئے جے بوہڑ تھلے۔ اوہ آہندے نا پیپلاں دی چھاں وے، کدی بہہ جاں گے۔ ایہہ بٹ صاحب بہہ گئے جے تے بٹ صاحب نوں پتہ کوئی تھلوں بچھو ٹھوہا وی نکل سکدا اے، پر بہہ گئے نیں، بڑی وڈی بوہڑ اے بابا جی۔ تے بچے اپر نہیں جان لگے، ایہہ نہیں فیر وی اپر جان لگے بابا جی، ایہہ ببلی پان گے بس، انہاں نے ہور کجھ وی نہیں کرنا۔ ایہہ ببلی گروپ نوں تکو ہن کدھر پئے جاندے جے۔ انہاں بچیاں دا میں کے کراں، ہن تکو کسے تھلے پئے ٹلدے نیں۔ جے وی تہانوں کوئی چیز لڑ جائے، ساون بھادرے دا موسم اے، کچا بارش دا موسم اے، بس انج ہی نظام چلنا۔ تے باقی امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات اور اللہ تعالیٰ آپ کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں۔ اللہ حافظ، فی امان اللہ۔ تے چلو جی، نکلیے بچو۔ او کدھر گئے جو تکو نس گئے نیں۔ اوئے اوئے اوئے، انہاں بچیاں دا میں کے کراں؟ او بٹ صاحب پکڑو انہاں نوں، انہاں نوں پکڑو، قابو کرو تے چلیے۔ تے ٹھیک ہے سنگیو بیلیو، میں انہاں نوں پکڑ لواں۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ اینڈ کرنے آں پیر نصیر الدین رحمت اللہ۔